کھیڈن تو لے کے رب اگے چکیا انہیں کسے غیر اگے چکنا گوارا نہیں کردا میں قربان جاواں ایک گل گجرا والیو ذہن اندر بٹھا لو بندہ پیراں تے پکا ہو جائے اللہ دی رضا شامل حال ہوئے دل اندر اخلاص ہوئے نیت خالص ہوئے پیراں تے پار پا لے اللہ تیرا آپ مددگار بن جائے گا آپ رب العالمین مددگار بن جان گے نجاشی کہنے لگا اچھا پھر مینوں ایک گل تے دسو میں سنیا تواڈے نبی تے کوئی کلام کوئی قرآن بھی نازل ہوندا جی بالکل نازل ہوندا جے آوندا جے تے پڑھ کے سناؤ حضرت جعفر نے سنایا ایک دفعہ ملاقات ہوئی پھر اگلی ملاقات ہوئی نجاشی کہنے لگا او مکے دیو چودھریو او مکے دیو لیڈرو تے مکے دیو وڈیریو اے جڑے تحفے تحائف لے کے آئے ہو اے لے جاؤ میرے ملک وچوں جا سکدے ہو تے نبی دے غلاماں نو کہن لگا ملک تہاڈا ہی ہے جتھے جی کردا جے وسو تو رب دا بن اللہ ذوالجلال تیرا عام معاون تے مددگار بن جائے گا یعنی نبی پاک علیہ السلام ہر در تو ہر کر تو یہ سر چکا سر اٹھا کے عرش والے رب دے سامنے اس سر نو چکان واسطے تشریف لے آئے جس دور دے اندر بچیاں نو زندہ درگور کر دیتا جاندا دفن کر دیتا جاندا اس دور اندر مصطفیٰ علیہ السلام نے انہاں بیٹیاں نو عزت قدر عطا فرمائے اس ماں دے قدمہ تھلے نبی نے جنت دا اعلان تے خوشخبری سنا دیتی ہے پروانے و قرآن دیو آؤ ذرا غور فرمایا جے کس پاک پیغمبر علیہ السلام نو رب العالمین نے بھیجیا کنہ حالات دے اندر بھیجیا فرما دے نا لوکی پوج دے سن پہ قبرانو لوکی پوج دے سن پہ قبرانو نالے حجرانو نالے شجرانو اونا دار دار دے پجاریانو اونا دار دار دے پجاریانو ایک دار تے سونا چکانا آیا اونا دار دار دے پجاریاں ایک دار تے سونا چکانا آیا کائنات دا بن کے امام آیا اور کون مصطفیٰ علیہ السلام تشریف لے آئے جدے حسن تے رب وی ناز کرے جدے حسن تے رب وی ناز کرے او دے نال کیڑا پرواز کرے جدے حسن تے رب وی ناز کرے او دے نال کیڑا پرواز کرے تاہا یاسین مزمل دے پار رب کو لو لقب تے شان آیا کائنات دا بن کے امام آیا اور کون مصطفیٰ علیہ السلام تشریف لے آئے جدے لباں دے اتے رب بول دائے جدے لباں دے اتے رب بول دائے سونا رحمت موتی رول دائے جدے لباں دے اتے رب بول دائے والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى إن هو إلا وحي جدے لباں دے اتے رب بول دائے
سونا رحمت موتی رولدا ہے او دا بولنا رب دا کلام آیا کائنات دا بن کے امام آیا اور بچیاں روندیاں تے کرلاندیاں نو بچیاں روندیاں تے کرلاندیاں نو قبراں وچ پورے آ جاندا سی او نہ بے کس تے مظلوماں لئی او نہ بے کس تے مجبوراں لئی سونا رحمت دا پیغام آیا اور نہ بے کس تے مظلوماں لئی سونا رحمت دا پیغام آیا اللہ ذل جلال فرما رہے ہیں اس اجڑ قوم دے اندر اس جاہل قوم دے اندر اس گموار قوم دے اندر اس گئی گزری قوم دے اندر اسا اپنا رسول بھیجیا اور وہ نبی آ کے انہاں دی تربیت کردا ہے کادے نال یتلو علیہم آیاتہ یتلو علیہم آیاتہ لوکاں نو اللہ دا قرآن پڑھ پڑھ کے سناندا ہے اور خدا دی قسم قرآن نال دلاں چ بہار پیدا ہو جاندی ہے قرآن نال دل اندر نکھار پیدا ہو جاندا ہے اور یار دنیا دے اندر قرآن ہی ایسی ایک کتاب ہے دنیا دے اندر قرآن ہی ایسی عظیم ایک کتاب ہے کہ جس قرآن نو پڑھیا جائے تے اللہ دیاں رحمتاں دا می وسن لگ پیندا ہے یتلو علیہم آیاتہ لوکاں نو آ کے اللہ دیاں ایتاں سناندا ہے وَيُزَكِّيهِمْ جنہ دلاں تے کفر دے تالے لگے سن جنہ دلاں تے اللہ دیاں نافرمانیاں دے تالے لگے سن میرے محبوب انہاں دلاں نو قرآن پڑھ پڑھ کے تے پاک کر دے گئے نے